مقاما محمودا الذي وعدته انك لا تخلف الميعاد. الحمد لله رب العالمين وصلى الله تعالى على عبد الله ورسوله خاتم النبيين سيدنا ونبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجم بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا. سامعین کرام، قرآن مجید دی سورہ الکہف دی 22 نمبر آیت میں تمہارے سامنے تلاوت کی تھی. اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے جو بات بیان فرمائی وہ تمہیدن عرض کرنی ہے. اس تو بعد پھر سلسلہ کلام جڑا پچھلے جمعے دے خطبے نال ہی متصل ہو جانا. اصحاب الکہف دا واقعہ جو اللہ تعالیٰ نے بیان کیتا کہ کچھ مومن بندے اپنا ایمان بچاؤن واسطے آبادی چھٹ گئے، جا کے غار لمے پے گئے. انہوں نے کہا ایمان نہیں چھڑنا، اسی کفر دی طرف لوٹنا نہیں، پینا پرا چھڑ دینا یا وطن چھڑ دینا. اتنے اللہ تعالیٰ نے کئی سال تک انہوں نے سلائی رکھا. اس جو سبق سے دینا سی کہ ایمان ایڈی وڈی دولت ہے، بس سب کچھ لٹ جائے تو لٹ جائے، ایمان نہیں گوانا. بھاویں حالات کنے خراب ہو جان، ظالم بادشاہ ہوئے، ماحول سارا خراب ہو جائے، تسی ایمان نو سلامت لے دیو، اصل کامیابی ہے. مگر اللہ تعالیٰ فرماؤں اصل گل جڑی وہ بیڑا ڈوب دیتا لوگوں نے، اس گل وال نہیں آئے جڑی سمجھاؤنی مقصود سی. نویں شوشے چھڑ دیتے. کچھ نے کہا بھی وہ اصحاب الکہف 3 سی تے چوتھا انہوں دا کتا سی. کسے نے آکھیا 5 سی تے 6واں کتا سی. رجم بالغیب، ٹامک ٹوئیاں مار دے رہے. نہ 3 والوں کو کوئی ثبوت سی، نہ 5 والوں کو سی، آپ ہی پوروں ہی گلاں بنا دے رہے. کچھ اٹھے انہوں نے آکھیا 7 سی، 8واں انہوں دا کتا سی. اللہ پاک نے اپنا فیصلہ سنایا، اے رسول تو انہوں نے کہہ دے کہ اللہ بہتر جانتا بھی انہوں دی تعداد کنی سی. ہوں اللہ تعالیٰ دس سکتا سی بھائی انہیں سی، مگر اللہ تعالیٰ یہ لوگوں چسکا نہیں پاؤنا چاہتا بھی اصل مقصد نو نظر انداز کر دیو، جڑی گل ہے انہوں چھڑ دیو، ہور ہی سوال لمے اٹھا دیو. ایک بہت بڑا دین فتنہ، زیادہ دین ایسے گلوں تباہ ہویا کہ جو کچھ اللہ رسول دس دے ہے اس گل نو پلے نہیں بنتے بھی وہ مقصد جڑا انہوں ہاتھ پاؤ وہ دے بجائے نویں سوال چھیڑ لیں گے جنہوں کا نہ کوئی سیرا نہ پیر. اللہ آندا یہ 3 چوں تے 5 7 چوں کی کرنا، اللہ بہتر جانتا بھی وہ کنے سی. کوئی نہیں انہوں نے جانتا سوائے تھوڑے جے لوگوں دے. بھلا تمہارے فی ملا میران ظاہرہ. اللہ نے آکھا کسے معاملے کی گل کرو تو بڑی پکی دلیل تہاڈے کو ہونی چاہیے. ایویں سرسری گلاں نہ کریا کرو، کوئی پختہ دلیل ہے تو وہ گل کرو، ورنہ دین تے ایویں بےجا بحثاں نہ کرو. اور نہ اس بارے اللہ آکھیا کسی نے پوچھو. یہ بحث ہی فضول ہے کنے کنے نہیں سی. یہ کیوں میں گل سنائی تمہیں بے بیماری یا مذہبی لوگاں جڑے مسجداں چ آتے نا، وہ عالم کو گل سن کے وہ گل نہیں ذہن چ بٹھاؤ جڑی وہ سمجھانا چاہتا. اگے تو اگے سوال، ایسا سلسلہ لامتناہی ہے شیطان دی یہاں تک بھی وہ سوال ہی نہیں مکن چاہتے جنہوں کا کوئی سر پیر نہیں ہوتا، اور نہ انہوں کا حل کرنے کا کوئی طریقہ ہی. پچھلے جمعے تھی سنیا کہ میں موت دے بارے یہ گل سنائی، مگر موت دے بارے یہ گل جڑی نا کہ موت ایک محبوب شاید. مومن اگر موت کو سمجھ لوے تو کوئی ڈراؤنی شاید نہیں، نہ وہ بارے کوئی پریشان ہونے کی گل ہے بھی دنیا چھوٹ جانی یا بچے رہ جانے بیوہ. یہ سوال مومن لی سب فضول ہے. سمجھتا بھائی جی میں ماں دے پیٹ چوں میں نکل کے ایک وڈی دنیا آ گیا، کوئی نقصان ہویا؟ وہ تنگ جی جگہ سی ماں دا شکم، وہ ایک وسیع دنیا آ گیا جہد باغ لگے آ، نہراں بہ رہیاں، آسمان آ، زمین، کنے کرشمے یہ ماں دے پیٹ ہے گئے. اس تو جدوں اس دنیا چوں میں نکلنا تو انجی ہے جی میں پنجرے چ جانور آزاد ہو جانا، بگڑنا کچھ نہیں. ایک تنگ دنیا چوں جڑا ماں دے شکم دی طرح آیا مشرق تو مغرب تک، یہ زمین انجی سمجھو جی ماں دا پیٹ ہے. جدوں موت آنی اسی چوں نکل کے بہت وڈی دنیا چلے جانا.
اور وہ دنیا میں عرض کیتا سی وہ آدم علیہ السلام تو لے کے اج تک دے سارے نیک بندے بھی ایک پاسے موجود ہیں، کوئی نہیں ختم ہو گئے، بالکل نہ کہ مر مک گئے۔ اس تصور نے لوگوں نے موت لی ڈراؤنا بناتا تے ہائے فنا ہو جان، فنا نہیں کہنا، ایک کفر دا کلمہ ہے۔ موت صرف انتقال مکان ہے کہ ایک دنیا تسی بدل کے دوجی دنیا چلے جاندے۔ کنے لوگ ہیں جڑے کاروبار لی تجارت لی سعودیہ چلے گئے، کوئی امریکہ گئے، کچھ بگڑ گیا انہوں نے، وہ سمجھتے کہ اسی انہاں نال یار چنگے ملک چلے گئے، زیادہ کمائی کر رہا ہے۔ اس تو جڑا آدمی مردا ہے وہ بارے ذہن چ گل جڑی بٹھاؤنی جی رہ گئی، سوال علماء نے چھیڑ دیتے، پڑھیا لکھیا نے، علم کلام دی کتاباں پڑھو، حدیث شرح، وہی اصحاب الکہف دے کتے دی طرح تے بندیاں دی طرح۔ بھائی جڑا مرن تو بعد پوچھتے فرشتے وہ جسم نو پوچھتے کہ روح نو پوچھتے کہ جسم تے روح دوویں ہوندے، روح دے وچ پیندی ہے تے سارے بدن تے پیندی ہے یا کچھ حصے تے پیندی ہے؟ وہ سالم اٹھ کے بہ جاندا دادا اے میں کتاباں دی گلاں دس رہا، وہ بالکل اصحاب الکہف دے قصے دی طرح کہ ایسی لا یعنی بحثاں چلا نمونے دے طور کہہ رہا، ورنہ کوئی بھی جڑی علم کلام دی کتاب وہ پڑھو گے تسی حیران رہ دو کہ اچھے پڑھے لوگ انہاں بحثاں پے جنہاں دا اس دنیا کسے کو ذریعہ نہیں حل کرن دا کچھ، وہ چیزاں عالم غیب نال تعلق رکھدیاں۔ ایک نویں دنیا جتھے دے قانون ہی وکھرے، اتھے دا اٹھنا ہو رہا، اتھے دا بہنا ہو رہا، اتھے دا چلنا پھرنا ہو گیا، ایس جہان دے قانون اتھے لاگو رہن گے، مسئلے الجھدے جان گے، حل نہیں کوئی بنے۔ اے تد میں گل شروع کیتی کہ میں ویکھیا کہ پچھلے خطبے تو بے شمار بچیاں نے ٹیلی فون جی وہ بندہ اٹھ کے کیویں بہندا، تد میں سمجھایا کہ گل پلے بنو کہ موت ڈرن دی شے نہیں، چاہ کرن دی شے، اودی تیاری کرو، کوئی ایسا سامان اکٹھا کرو کہ جدوں تسی اس دنیا چوں لوٹو بالکل انجی ہوئے جویں پردیس آدمی کمائی لی گیا، وہ جدوں بال بچے نوں مڑدا تے غمناک ہوندا کہ خوش ہوندا؟ جڑے گئے اپنے بال بچے تو دور جدوں کما کے کچھ نفع مڑ کے آؤندے یا بیوی بچے نوں ملن انہوں خوشی ہوندی کہ تے اپنے وطن نوں لوٹ رہے۔ موت نوں یقین جانو اپنے اصل وطن نوں واپسی، اصل وطن اے عارضی آئے ہیں کمائی لی، مطلب الاولیاء۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا جیڑا اٹھتا دنیا بری شے، کم بختو دنیا بری کیوں شے؟ دنیا منڈی ہے جتھے تسی تجارت لی آئے، کچھ کماؤ تاکہ اس منڈی سے جدوں واپس جاؤ بہت سارا منافع لے کے جاؤ۔ اینا کمایا ہوئے بھی تسی خدا دے سامنے رکھ دیو کہ اللہ تو موقع دیتا سی، اے ویکھ نیکیاں دے ٹھیر کما کے لین، تیری توفیق نہ سی بھئی اجر ہوگا۔ اس تو گھبراؤن دی گل نہیں، بالکل مولوی غلام رسول رحمۃ اللہ علیہ جویں موت دے بارے فرماؤندے مڑ ناکا در قدم پچھاڑی تے چل ول دیس پرانے۔ اونٹنی دی مثال دے کے آندے تو دنیا چین سمجھ میں اونٹنی ہے، آندے وطن نو مڑنا ہے، موت کی ہے اصل وطن نو واپسی۔ اے عارضی ٹھکانہ جڑا چھڈ کے مڑ ناکا، اے اونٹی چل مڑ ناکا در قدم پچھاڑی تے چل ول دیس پرانے، سفری مڑے کرانوں جاندے تے جتھا ہمیش ٹھکانے۔ یہ 50-60 سال ملے سی، ایک مسافر خانہ سی جتھے تو کمائی لی آیا سی، ہوں جا رہے ہیں اپنے اصل وطن۔ اے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے سمجھا، اولیاء اللہ نے سمجھ لیا، اس تو موت دے وقت گھبرائے نہیں۔ پچھلا خطبہ سفر آخرت، مگر تمہیدن میں کتیاں دی گل تے اصحاب الکہف دی تد سنائی کہ قرآن شریف نے اس بیماری دی نشاندہی کی، کوئی رفڑ چ پی جاندے کنے سی، کوئی اگے دسیا کوئی کہندے 300 سال ستے، کئیاں نے آکھیا 309 سال ستے، اتنے بھی اللہ نے آکھیا ہے مقصد دا بیڑا غرق، کہ گل جس گل نہیں سنائی سی وہ ول نہیں آئے کہ اصحاب الکہف بنو غاراں چ بھکھے سونا پوے توحید نہیں چڑی، وہ نہیں کوئی بھی گل۔ تعداد کنی سی، مدت کنی، تعداد نہیں بھی اللہ آکھیا بھی اللہ جاندا کنے سی، تے اے مدت دسن دی بھی بجائے کہ 300 سی کہ 309 سال، اللہ نے آکھیا قر ربی عالم بما قر اللہ عالم بما لبث، کہ اللہ بہتر جاندا کہ کنے سال ہوتے۔ جواب ہی نہیں دینا چاہا، جے نہ جواباں پی گئے گاں تو گا ڈونگا سمندر ڈوب دے جاؤ۔ اس تو بیٹا دوستو پراؤ جو اللہ دے رسول دسے حق ہے کہ مردیاں ساری اگلے ویزا ویکھنا شروع کر دے، منکر نکیر کھڑے پوچھ دے کی کمائی کر کے، یہ کوئی شک نہیں۔ باقی کداں تے کداں دے چکر جڑا پیا وہ بیڑا ڈوب دینا، اے اصحاب الکہف والی گل ہونی ہے، یہ کوئی نہیں اس دنیا حل کر سکتا، نہ سانوں پتا اٹھاؤں کیویں تو بہندا کیویں کچھ نہیں۔ کدے سوال لوگ کرتے بھی یار لاشاں پئیاں ہسپتال کوئی نہیں اٹھ کے بیٹھا، اے درندیاں نے کھا لیا، اے اگ چ لوگوں نے روح سٹیا، کتنے اٹھیا؟ یہ سارے مسئلے اس تو پیندے ہیں بھی اس عالم غیب نو عالم شہادت تے قیاس کر، اس دنیا دے گویر اتنے لاؤندے وہ دنیا دی گلاں اتنے رہندے، جدوں جاؤ گے آپ پتہ لگ جاؤ گا کہ اٹھدا کیویں تے بہندا کیویں۔ گل نوں پلے بنو کہ کمائی دا نتیجہ سامنے آنا شروع ہو جائے۔
अच्छे अमल करके गया तो इनाम मिलना शुरू हो जाता, बुरे करके गया सजा मिल। यह गुर की गल जी अल्लाह रसूल असल दिमाग च बिठाना चाहते हैं ताकि मोमिन के दिल च लिका अल्लाह का शौक पैदा हो। मरन का क्या करे, घबरावे नहीं, उन्होंने खुशी होवे। जिवें अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह फरमाउंदे बड़ा कोई खुशकिस्मत बड़ा है जिन्होंने पिछली बारी वाकया सुने, जिन्हें मरली गाह होए, उन्होंने मौत के अल्लाह का चेहरा नजर आया कि खुदा सामने खड़ा, मरना सारी उस मुलाकात हो नहीं, मौत तो क्यों डरना। निशान है मर्द मोमिन बात गोयम जो मर गया तबसुम बर लबे उस आंदा तेन मोमिन की निशानी दसा जो मौत आती है चेहरा मुस्कुरा होंगे। वो इस दुनिया में छड्डना गमगीन नहीं होंगे, वो वापस आ रहा अपने वतन जन्नत में लौट रहा। यारे सुन फिरदौस अल्लाह आंदा जन्नत तेरे बाप भी जायदाद आदम अलैहिस्सलाम भी तुहाडे को खुश गई है, नेकियां करके वापस दोबारा चलो अपनी जायदाद से जाके कब्जा करो। इस तो मौत को मोमिन लिकाउल्लाह समझदा कि वह रब नाल मुलाकात होनी है और जन्नत होनी है जिहदे फरिश्ते मेरे इंतजार लिए खड़े होना है। उन्हें कद तो घबराना तो जे चक्कर इस पै गया भी उठाउंदे किवें बहिंदा किवें तो फिर पाई असाबुल कहफ फड़ा मेरे हथ खड़े आ, मेरे को इन्हां सवालों का कोई जवाब नहीं। ना इस दुनिया च रहिंदा कोई दा हल है तो ना कोई इन्हूं पवे, पैना ते बेड़े डोबदे फिरो। बस गल जिहड़ी शुरू समझाती तुहानूं, कोई सवाल नहीं इस बारे, ना कोई आलम मैनूं हल कर सकदा, ना किसी बस की गल। वो दुनिया जावांगे तो पता लगूगा बहुते की है। सब कुछ हक, फरिश्ते भी सामने आ, पुछ भी हुंदी है, क़यामत तक हो या खुशी च या मुसीबत च, बिल्कुल बराक है। मगर क्यों कैसे च नहीं, ये कोई नहीं इन्हां चीज़ां च। अल्लाह के बंदियां ने किवें मन्निया फिर, जिन्हां ने मौत नूं समझिया कि असल वतन की तरफ वापसी है, ये खसारा कोई नहीं। एक तंग दुनिया चो निकल के, मुसीबत चो निकल के राहत, रौहम व रैहान। अल्लाह फरमाउंदा नेक बंदे मरदे रौहम व रैहान, खुशबुआं हैं ते राहत, रैहान गुलाब के फुल्लों के। अल्लाह पादी कबर जड़ी है, कबर कह लो, ये तो आलम और इमाम तदे आते जो कोई आखे तो दूसरी दुनिया की कबर ही नहीं बनाऊंगी। वो आते बहुत सारी चीज़ां जड़ियाँ वो इस पारों कही जांदियां, जिस इलाके हजूर ने गल की उत्थे दा गालिब दस्तूर हुआ, उत्थे रिवाज है वो समझाने लिए भी कबर यानी इस दुनिया चला जाता। हिंदू साड़ देंगे तद ही चला गया, उत्थे जे दरिंदियां ने खा लिया तद ही चला गया। असल उन्होंने आलम रवाह करना चाहिए। और इस पारों ही कुरान की फजीलत हदीस के मुकाबले साबित होंगी है। ये अल्लाह का कलाम है, इन्हें जो जिक्र किया ना अगे का उत्थे कभी कबर नहीं किया, कबर का नाम ही नहीं लिया। उन्होंने पता बहुत दुनिया कबर नहीं बनती, हालांकि सब में पेश आता। ये हदीस के लफ्ज़ जोड़े रावियां ने बयान किए, इस तो ये नहीं आलम रवा जिथे दुनिया तो जान तो बाद रूहां चलिया जांदियां, वो उन्हां दा ठिकाना है। नेकां दा अच्छा है, बुरियां दा बुरा, बुरे मुसीबत में फड़े है। और उत्थे रोज़ाना रसूल करीम अलैहिस्सलाम फरमाउंदे सुबह और शाम नेकां नूं जन्नत दिखाया जाता है। क्या महल है, नहरां बाग तुहाडे लई तैयार है। बदां नूं सुबह और शाम जहन्नम दिखाया जाता। क्या फांसी की कोठरी है जिहदे तुसीं जान बड़े। हुण भी सुख नहीं, मरण तो पहला रोज़ाना 1000 वारी मरदे आ। फांसी चढ़ा दी है तो कातल कोई गल नहीं, एक बारी जान देनी सी दे गया, जो रोज़ दस्या जाएगा आ फांसी है, हाँ वो मरण तो पहला 1000 वारी मरदा। इस तो रोज़ाना ठिकाना उन्होंने दिखाया जाता। और पिछले जुम्मे तुम सुन चुके कि जन्नत बरज़ख्स भी है, एक क़यामत की जन्नत है जी रसूला ने कुंडा खुलवाना दिता जाना, उत्थे कोई नहीं अजे जाता। मगर इस कबर के अंदर भी जो आलम रवा एक जन्नत है, इत्थे भी अग और जन्नत है, उस दुनिया की जन्नत है दोज़ख। ये नेक चले जाते हैं। जरा रसूल करीम अलैहिस्सलाम ने फरमाया नसामतुल मोमिन तैन यालुक फी शजर जन्नत, मोमिन की रूह जी एक परिंदा बन जाती है और जन्नत के दरख्तों चो खाती पींदी है। हत्ता यरजअहुल्लाह जसदी यौम यबस, उस दिन तक जब तक क़यामत का दिन नहीं आता, अल्लाह दोबारा नहीं उठाता, उन्ना चिर तक उत्थे ही जन्नत के मजे कर खाती। और इस पारों जो सहाबा किराम ख्वाहिश पैदा हुई कि उसके अंदर 70 शहीद हो गए, कुछ उन्होंने पता लगे भी की बनया। कुरान मजीद सूरा आल इमरान च अल्लाह ताला ने उतारा दस्या कि मरे कोई नहीं, जे उन्होंने मुर्दा क्या मुजरम है, जो अल्लाह के रस्ते मारे गए उन्होंने किसी मुर्दा नहीं आखना। ये किहड़ा मुर्दा आख्या, कई हम साडे भरा आंदे लो जी वो नेक लोग मरदे नहीं, और मरे तो है अल्लाह कोसलू फी सबिलिल्लाह, जो अल्लाह के रास्ते में कतल किए। ऐत खुद दसी है मरे, क्यों आंदे मौत नहीं आती उन्होंने। मौत हुई कतल तो वड्डी मौत ही, कतल की है इज़हाक़ रूह, जिसम चो किसी आले के जरिए जान कढ़ देनी, जान निकलती है किसी आले के जरिए उन्होंने कतल किया। कतल तो होया, मगर कतल तो बाद जिन्होंने कमबख्तां ने प्रोपगंडा किया भी इन्हों की लभा, बच्चे छुट गए, बीवियां बेवा हो गई, घर बार उजड़ गए, एवें जाना गवाइयां, उन्होंने कुत्तियां का मुँह बंद कर
کہ جڑے اس طرح دے مردے سمجھتے نا بالکل لانتی لوگ ہیں، کوئی اس طرح نہیں مردا۔ شہیدان کا تو ذکر کرنا پیا، گل انہوں کی چلی سی اس دن دی، ورنہ یقین جانو کوئی کافر نہیں مریا اس مانے جتنا بے دین سمجھتے وہ مٹ چکا، سارے ہے گے، فرعون نمرود اور سب ساتھی موجود ہیں، ٹھکانے ویکھ رہا دوزخ، اور اسی طرح ہی نیک لوگ بھی سارے زندہ۔ یہ دنیا جدی ہے، ساری بدقسمتی بسی گاہ جویں اصحاب الکہف کا کتا چھیڑ لینے ہیں پہ مڑ کے اتنے ہی ترے آؤندے۔ کئی لوگوں نے عقیدہ بنا لیا وروواں جمعرات نوں آؤندیاں، شب برات نوں آؤندیاں، شب قدر نوں، دلیل کچھ بھی نہیں، رسالیاں تے رسالے لکھی جاندے، مڑ کے آندے جداں دا مسئلہ اوداں دی حدیث، اے الفاظ ہے مولانا احمد رضا خان بریلوی رحمۃ اللہ دے، اور جداں دا یار مرا موٹا مسئلہ اوداں دے دلیل کچھ نہیں، نہ آیت ہے نہ کوئی حدیث، اتنے کی آنا؟ پچھلے جو میں سنیا بھی جدوں کوئی جانا اتنے روحاں ملدیاں، سارے وہ جانن والے آ جاندے آ، رشتے دار آ جاندے آ، دوست آ جاندے، حیران ہو جاتا کہ فلانا آ گیا، نیک کٹھے ہو کے رسول کریم علیہ الصلوۃ والسلام فرمایا پوچھتے کہ فلانے دا کی حال سی فلانے دا، یعنی پورے شعور اور عقل نال اتنے موجود ہے، کوئی مٹ نہیں گیا، زندہ ہے، جویں تسی اتنے زندہ جے، کوئی شک ہے گا؟ انہاں مولویوں نے پوچھو زندگی دی گل ہو رہا، جانا ہونا ہو رہا، اسی اتنے زندہ ہے، مولوی بھی زندہ سی، کوئی گئے جے اتنے، کوئی اللہ رسول نے گل دس دی بس دس دی، اسی نہیں اس دنیا جاندے، وہ بھی اتنے ہے، اتنے نہیں آؤندے، کوئی دلیل نہیں آیت حدیث، اگر ہوندی اسی منتے، اللہ آندا آؤندے سانوں کی تکلیف نہیں، کوئی کسی جمعرات نہیں آتا، اتنے جاندی اطلاع بالکل ٹھیک۔ اور یہ بھی گل جی یہ ذہن چ رکھنا ہے، حدیث پاک تو بھی ثابت ہے پورا صحیح سمجھنا کہ جڑے میرے تے ماں باپ اور رشتے دار مر چکے انہوں نے ساری رپورٹ جاندی، اتنے کم جانا چاہیے، میرے ابا جی جا چکے مگر اطلاع ملتی کہ ساکا کر رہا، یعقوب آ کر رہا، سردار میرے بھراواں دے نال رپورٹ عرض اعمال ہوندا ہے، انہوں نے دسیا جاتا پچھوں تہاڈی اولاد یا چند چڑھا رہی ہے نیک یا بد، خبر ملتی، اور وہ جے نیک ہوں خوش ہوں۔ قرآن پاک نے شہیدان نے ذکر کیا یستبشرون بالذین لم یلحقوا، آج قرآن کا بیان کہ جڑے اجے جا کے انہوں نے ملے نہیں نا، انہوں نے پت بھرا دوستے مگر ہے گے ایمان تے، جدوں انہوں نے اطلاع ملتی ہے بھی وہ تہاڈے رستے تے چل رہا ہے، دین تے چل رہا ہے، جہاد کر رہا ہے، خوشیاں مناؤ دے کہ شکر ہے کسی دن ساڈے نال مل گئے، چنگی پلی آباد دنیا، مگر اتنے نہیں کوئی آਉਂدا جاندا، اللہ رسول کی طرفوں اطلاع جڑی انہوں نے دیتی جاندی، خبر بھی ملتی ہے۔ اور اس تو کنے صحابہ اور نیک لوگوں کے حالات پڑھیا بھی اگر کوئی پتر نالائق کم کرا انہوں شرم دلاؤندے سی کہ اللہ تو ڈر جا، تو مرن تو بعد ہی کیا انہوں کو نالائق کر رہا تھا نا، جدو خبر میری پتر کیا کم کر رہا تو دکھ دے نال دی روح حیا کر، ایسی اطلاع نہیں ہونی چاہیے، انہوں خبر ملے تو خوشی کرے، اللہ کا شکر ادا کرے۔ اس تو یہ کوئی شک نہیں، گل جڑی سمجھاؤنی سی آ گیا، میں پچھلے جمعے بھی سنی، کوئی یہ سوال نہ کرے تو نہ میرے کو جواب ہے کہ کداں ہوندی تے کداں نہیں، میں کی دسنا، وہ معاملہ ہی غیب دا، اتنے دی دنیا ویکھیں گے جا کے پتہ لگو، مگر یہاں گلاں شک نہیں کرنا کہ آباد دنیا یا راحت یا مصیبت، نیک لوگ سکھاں بیٹھے ہیں، برے جڑے وہ مصیبت پھس جاتے، اس تو تیاری کرنے والی گل کرو کہ اتوں کوئی تیاری کرے جا کے ویکھ لو تمہیں کیویں اٹھا کے پڑھاؤندے، آپے اکھاں کھول جانی، یہ ہن اتنے کی پوچھنا، کچھ نہیں ہے حال، مقصد اصلی جڑا نا کہ استعداد لے رہی کہ کوچ واسطے سامان بنو، گٹھڑی بن لو، سفر ہے دشوار، سفر ہے دشوار، خواب کب تک، بہت بڑی منزل عدم ہے، پینڈا بڑا اوکھا ہے، سفر ہے دشوار، خواب کب تک، خواب آدھے ساؤن آدھے کنا چر لمیں تان کے سویا رہیں گا پاگلا، وقت تے مکدا جاندہ، ہنے ٹل کھڑ گیا کہ چل ایک منٹ بھی نہیں ملنا، پھر تو آکھیا نا ملک الموت نو کہ میں نے ایک سیکنڈ دے کن دینا، پھر سفر ہے دشوار، خواب کب تک، بہت بڑی منزل عدم ہے، اس پینڈے دا پتہ ہی نہیں کنا لمحہ، راہ چی قبر آنی ہے، پھر میدان حشر آنا، پھر پل صراط آنا، تھلے دوزخ ہونی ہے، کنیاں گلاں پار کر کے جانا، اس تو کئیاں نوں کھڑکھڑا کے ہسدیاں ویکھ کے کیا کہ کئی نیک لوگ آندے سی پل صراط لنگھ گیا، ہسن دا ویلا ادوں کم بختہ ہونا جو تو پل صراط پار کر گیا، ڈر جا اللہ تم، پتہ نہیں کس منزل تو تھلے ڈوب جانا، اس تو تیاری، سفر ہے دشوار، خواب کب تک، بہت بڑی منزل عدم ہے، نسیم جاگو کمر کو باندھو، اٹھاؤ بستر کے رات کم ہے، وقت تھوڑا رہ گیا، کچھ کرن کا کم کرو، سوالاں نوں چھڈو بھی منکر نکیر کداں آنے تے اٹھاؤنا کہڑا، جدوں آن گے آپے تیریاں اکھاں کھل جان گی، تو کچھ کرن دے کم کر، وہ نہیں آنا، بالکل اصحاب الکہف دا قصہ جڑا یہ اللہ نے تازے دتھا لایا، یہ زمیناں تج لایا، قائم کرنے ساری داستان دا بیڑا کر کے پھڑ لیا ہے وہ کنے سی تے کنے سال سوتے۔
یہ نہ کوئی لینا نہ دینا، کچھ بھی یہ فائدہ نہیں. بھائی کنے سال رہے تو کی لینا؟ مقصد تو ہے کہ جڑے اللہ دے راہ نکل کرتے اللہ انہوں کی مدد کرتا. وہ بھوکے تے آئے بھی کئی سال ستے رہن، اللہ انہوں نے زندہ رکھتا. گل وال نہیں آئے فضول سوالاں چ رج. اور یہ بربادی ہے اس امت کی، جس طرح علامہ اقبال فرماؤں ہے کیوں برباد ہوئے؟ میں جانتا ہوں جماعت کا حشر کیا ہوگا، مسائل نظری میں الجھ گیا ہے خطیب. ممبر سے بہ کے وہ بحث چھیڑ لیں گے جڑی مکڑی ہی نہیں. نہ تیرے کو کوئی حل ہے نہ دجے عالم کو. وہ سوال اس دنیا 'چ حل ہو سکتے؟ انہوں نے اللہ رسول تے چھڑ تے جو تیرے کرن دا کام نا وہ کر تے لوگوں بھی وہ دس کہ کوئی تیاری کرو، کوئی فکر کرو، وقت آن والا. دنوں لوگوں نے پائی یہ گل سمجھی، اس گل تیار ہو گئے. سفر آخرت انہوں چو کچھ دا تسی سن چکے، کچھ دا اج سنو بھی وہ کیویں تیاری کی. موت انہوں نے کوئی ڈراؤنی شے نہیں سی، کوئی خوفناک شے نہیں سی، بلکہ ایسا مہمان سی جنہوں اڑیک دے سی. انہوں نے ہر وقت انتظار یہ سی کہ وہ مہمان آیا کیوں نہیں. کمر بستہ تھی، گٹھڑی بن کے ٹکٹ ہاتھ تھی، سوار ہو. اے ذرا اس بندے دی گل سنو جت تو بڑا دشمن رسول بھی کوئی نہیں سی. وہ باپ اسلام دا بڑا دشمن سی. اج اسی انہوں ابو جہل آنے، عمر نا سی، عمر ابن ہشام، سردار سے اپنے قبیلے دا، بنو مخزوم دا. اور بنو مخزوم مکے دا اور ٹبر ہے جڑا مکے دا سردار سی چودھری خالد ابن ولید بھی انہاں چوں ہی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دادی فاطمہ وہ بھی انہاں دی تھی سی. اس تو عبداللہ، ابو طالب، زبیر، یہ 3 پتر فاطمہ دے سی. ابو جہل اور انہاں دے مامے لگتے سی. دشمن رہا رسول اللہ دا، اس سے دشمنی کی مرے. یہ پتر اکرما یہ بھی اپنے باپ بھی طرح انتہائی دشمن سی. کوئی کسر نہیں چھڈی انہیں بھی دشمنی. جنگاں چاہتا رہا. تمہیں پتہ جنگے بہت جنگاں حصہ لے کر مال اینا اپنا لٹایا اسلام نو برباد کر. اس دین دا دشمن سی. اور رسول کریم علیہ السلام نے جنہاں دے بارے اعلان فرماتا فتح مکہ تے کہ اللہ دا شہر قبضے چ آ گیا تے میں خون خرابیاں نہیں آیا، نہ وڈنا نہ ٹکنا، مگر 4 بندے ایسے ہیں کہ کعبے شریف دے خلاف نہ بھی لٹکے قتل کر. انہاں دے جرم ایسے سی حضور نے آکھیا نہیں انہاں نہیں چھڑنا، پاویں وہ متعلق باستار الکعبہ، کعبے دے پردیاں نہ بھی ہوئے نہ لٹکے نہیں چھڑ. اکرمہ بن ابی جہل، عبداللہ بن خطل، مکشد بن سبابہ اور عبداللہ بن سعد بن ابی سرح، 4 بندیاں نے کیا قتل کر. اے میرے سامنے ایسے اسد الغابہ اور ادی 5ویں جلد تے میں وہ دے صفحہ 5 تو پڑھ لیا. جلد کیڑی سی؟ جلد شاید چوتھی 5واں سا. اکرمہ بن ابی جہل کفر دے زمانے ابو جہل ابو الحکم اخواؤں سی. یہ اسی انہوں ابو جہل آنے ہیں ابو الحکم کہ فیصلہ کرنے کے نال دا کوئی نہیں. بہت سالس منصف آدمی، مکہ سردار مندا سی. وہ پتر اکرمہ دشمن رسول سی. رسول کریم علیہ السلام نے فرمایا جتھے لبے قتل کرو، مگر دوڑ گیا. اکرمہ شہر چھڑ گیا، یمن چلا گیا. چاچے دی لڑکی ام حکیم بنت ہشام، بنت حارث ابن ہشام بیوی سی، مسلمان ہوئی. انہوں پتہ سی کہ اللہ دا رسول ذاتی انتقام لینی ہے. حضور دی رنجش دین پاروں، ورنہ اگر کوئی دین نو من لے حضور دا کلا بیر. انہیں آکھیا ام حکیم نے کہ اللہ دے رسول علیہ السلام حکم میں سن لیا، تسی آکھیا جتھے لبے مار دیو. وہ گیا نٹ، اگر اسلام لے آوے تو میں تہاڈے کو لے آواں، انہوں امان ہے، جان بخشی ہے. حضور پاک نے فرمایا ہاں میں کسی نے قتل نہیں کرنا چاہتا. چنانچہ اس بیچاری نے سفر کیتا، یمن گئی. اتھے جا کے کرمہ آکھیا کہ کیوں نٹھا پھر دو، سارا عرب حضور دے قدمہ تھلے آ گیا، حکومت آپ بھی ہوگی، کیوں پردیس سے تکے کھانے. کہنے کا انہیں چھڑنا نہیں. میں اعلان کرتا میرے بارے ہو سکتا نہیں. رسول کریم علیہ السلام نے میں وعدہ کر لیا کہ اگر آ جاؤ گا معافی دے گا. چنانچہ لے اکرمہ اسلام لیا، وہاں سنا اسلام ہو کانا من صالح المسلمین. اے گل ہے بے نا اخیر دا پتہ بھی میں عالم ہے کل مرتد ہو جاواں. توبہ توبہ اللہ بچا کے رکھے. ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا. اللہ دے رسول اللہ علیہ وسلم فرمایا کمبن دی جگہ امید اور خوف دے درمیان ایمان ہے. فرمایا جنت تو گٹھ بندہ رہ گیا ہونا تے دوزخی ہو جانا. دن پیڑے آ جانے پٹھے کمی پہ گیا، اور ایک دوزخ تو گٹھ رہ گیا ہونا تے جنتی ہو جانا.
انما الاعمال بالخواتیم، دار و مدار جڑا اخیر پہ کہ اخیر تھا کہ حال کی بنے ایڈا دشمن رسول، مگر اسلام بیاد فرماؤں دے امام ابن اثیر کہ اسلام پھر بڑا سونا اسلام ہوا، ٹیڈوں ہو گیا اور صالح مسلمانہ جو ہے نیک ایتے پھر امام نے جسے آکھیا نا کہ حضور نے کیا تھا کوئی یہ سامنے ابو جہل نو برا نہ کہے، بے شک وہ میرا دشمن سی، اکرمہ اسلام دا آ چکا، اور جدو یہ سامنے دا باپ دا ذکر ہوا آخرے دا باپ ہے، اسلام اپنی جگہ تے دکھ ہوگا ایک کام نہیں کر ہونا کوئی دے سامنے کہے، اتنے پھر امام ابن اثیر کیسے کلمے کہے، درود ایتھے پڑھن دا موقع ہوندا، درود ہے جڑا نا پڑھایا نہیں پڑھیا جاندا، ٹڈوں نکلدا ہے کہ قربان دئیے اس رسول دے جلدے ایڈے ایڈے دشمن، کوئی کسر نہ چھڈی، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے درود لے کے آندے فما احسن ھذا الخلق واعظمہ واشرف، ایہو جہا اچا اخلاق تے ایڈی سونی حضور دی عادت کوئی کہنے والی گل ہے، سب دشمنیاں بھول گئیاں تے فرمایا نے اکرمہ دے سامنے کوئی برا نہ، تو اکرمہ نے پھر کی کیا رضی اللہ تعالیٰ عنہ، اکرمہ کسر کڈی ہون پھر آکھیا ہن جڑے 4 دن رہ گئے اکرمہ ہن گواؤنے نہیں، عمر برباد کر چکا تو 21 سال حضور نے دشمنی کی 13 مکے دے 8 سال مکے فتح ہون تک، ہن چارہ کر بے یہ کمی پوری ہوئے، لا داؤ مالا انفقت علیک الا انفقت فی سبیل اللہ مثلا، کہنے لگا اللہ دے رسول علیہ السلام جنی تیری مخالفت میں دولت خرچ کی ہے ہن اونی تیری مدد لی خرچ کروں گا، میں خزانے لٹا دینے ہن اسلام دی خاطر، کیونکہ میں قصور بڑا کیا میرے کو جرم بڑا ہویا، بجائے ساتھ دین کے میں دین دی دشمنی سے خرچ کرتا۔ حضرت ابو بکر رضی اللہ زمانہ آیا، حضرت ابو بکر رضی اللہ جڑے لشکر روانہ کیتے، لوگ مرتد ہو گئے، اسلام تو پھر گئے، اوہ اکرمہ جڑا کافران دا چندہ چک کے آؤں سی، حضرت ابو بکر رضی اللہ پھر آکیا اہل عمان دی طرف جا، لشکر نال بھیجے، اوتھے فتح پائی، پھر آکیا ہن یمن نوں جا، جدوں انہاں مرتداں دی جنگاں تو پھر ویلا ہویا، سارا الشام مجاہدہ، 6واں صفحہ آ گیا، امام فرماؤں دے پھر اجازت منگی کہ ہن امیر المومنین اجازت دے کہ میں ہن شام نوں چلا جا، مسلمانوں دے لشکر اوتھے آ، ہن اوتھے جا کے جہاد چ سرواں، حضرت ابو بکر رضی اللہ مانے تو فرماؤں دے پھر جیسے لشکر نے جرف دے مقام تے مدینہ شریف 2 میل ہے کیمپ لگایا، فوج اوتھے اپنے تمبو لائے، اکرمہ رضی اللہ نے جا کے تمبو لایا، خرج ابو بکر یطوف فی معسکر، بھائی بیڑا سنبھال لو، کوئی پتہ نہیں کہ آخری میرا تو رائے ہوئی ساہ ہوئے، ہاں حضرت ابو بکر گئے رضی اللہ تعالیٰ عنہ، لشکر گاج پھرے، جائزہ لیا لشکر دا، فبصر بخبائن عظیم حول ثمانیۃ افراس ورباع وعدۃ ظاہرہ، ابو بکر صدیق رضی اللہ عنہ ویکھیا ایک بہت بڑا تمبو لگا اور 8 گھوڑے وہ کول بدھے تے بڑے نیزے پے تے بڑا سامان جنگ پیا، فنتا ہے حضرت ابو بکر وہ جل گیا کہ لشکر ہور بھی ہے، بڑے خیمے ہیں لوگوں مگر ایڈا بڑا خیمہ اور 8 گھوڑے اینا سامان جنگ، فاذا بخباء اکرمہ، جا کے ویکھیا بے اکرمہ بن ابو جہل دا خیمہ، وہ جڑا اسلام دا دشمن سی ہن اسلام دا کڈا بڑا جرنیل بنیا، فسلم علی ابو بکر وجزاہ خیر، حضرت ابو بکر رضی اللہ عنہ نے سلام آکھیا تے دعا منگی اللہ تعالیٰ تینوں بہترین جزا دے وے، وارد علی المعونہ، کیا میرے کو اگر کوئی گرانٹ چاہیے کوئی امداد حکومت کو چاہنا تو میں اور بھی تیری مدد کراں، فقال اللہ حاجت لی فیہا، کہنے لگا نہیں ابو بکر رضی اللہ عنہ کسے امداد دی لوڑ نہیں، مائی الفا دینار، میرے کو 2000 دینار سونے دے پاؤنڈ اس زمانے دے، فدا لہو بخیر، حضرت ابو بکر رضی اللہ عنہ پھر بڑی دعا کی کہ اللہ تعالیٰ تیرا انجام بخیر کرے تے تینوں دنیا آخرت دی پلائی، یار دل ٹھنڈا کرتا تو اینا سامان جنگ پلے اور آکھا 2000 دینار میرے کو فسار علی شام، شام نو چلے گی، ہن سن دی گل ہے جدوں پھر یوم الیرموک آیا، بڑی وڈی جنگ، ادھر ایران وال قادسیہ نہ ہوندی، شام وال یرموک نہ ہوندا، مسلمانوں دی حکومت اتنے سمٹی رہی، اے جزیرے چ رہندے، اے دنیا جڑا پھیل گیا نہیں، اے 2 کنڈاں توڑیاں، یرموک فتح کیتا تے قادسیہ، لشکر اگے ود گیا، یرموک دا دن سی، اس لیے اکرمہ رضی اللہ نے آکھیا اے جڑے موت نو اڑیک دے سی، جنہاں نو موت سمجھ آ گئی کہ کوئی نہیں بگڑدا موت نہ، ہائے ہائے مر جانا، کیوں ہائے ہائے کر دے کافر دے، تہاڈا یقین ہے مرن تو بعد قصہ مک جانا، وہ جنت دروازے کھل جاندے، اتنے جاندے آدمی وہ داخل ہو جاتا ہے، قاتلت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی کل موتن فروا منکم اليوم،
کافراں دے سامنے کھڑے ہو کے پھر حضرت اکرمہ رضی نے آکھیا اور میں اللہ دے رسول نہ لڑدا رہا، نبی سی میں وہ لڑدا رہا اور کدی میدان چھڑ کے نہیں ہٹا، یہ تواڈے کولوں کافر دوڑ جاؤ تسی تے ہے بیٹھی جی، میں ادوں اتنا بہادر سی پھر رسول اللہ نے جنگاں لڑیاں میدان نہیں چھڈیا کہ تسی سمجھدے اکرمہ نس دیو گا، یہ گل کوئی نہیں ہوئی۔ مگر وقت ایسا آیا ثم نادى من يبايعني على الموت، دیکھا کہ کام بڑا خطرناک ہے، دشمن کی بڑی طاقت، مسلمانوں کا اصل اگے کمزور سی، عرب تے لوگ سی، اس وقت اکرمہ نے پھر کڈا وڈا کام کیتا، موت۔ آپ نے آخیا کون ہے اس لشکر تو جڑے میرے ہاتھ تے موت تے بیعت کرن کہ مر جانا ہے میدان نہیں چڑھنا، موت۔ حالانکہ اسلام اجازت دینا نا اگر بالکل ہی چارہ بننے گل بن جائے چلو وقت ٹالنے پیچھے بھی ہٹ جاؤ، انہیں آخیا نہیں وہ بندے چاہیے جڑے بیعت کرنے اس گل سے کہ مر جانا قدم پچھوں نہیں ہٹاؤنے۔ اسے 400 بندہ نکلے، جہد جا سکا چاچا اور سسر بھی، حارث ابن ہشام ابو جہل دا پراؤ بھی نکلیا، زرار بن ازور نکلے، 400 بندے نے بیعت کی کہ اکرمہ اے تیرے نال ہیں، اتنے ہی بوٹیاں کھلر جانگیاں، میدان پیچھے نہیں جانا، بیعت کی انہیں۔ فبايعهم الحارث بن ہشام وزرار بن ازور فی اربع من وجوہ المسلمین و فرسان، ایویں ایرے گرے بھی نہیں سی، مسلمانوں دے بڑے بڑے شاہ سوار تے بڑے بڑے بہادر بندے 400 اکرمہ رضی اللہ عنہ بیعت کی۔ فقاتلوا قدام استاد خالد حتی اثبتوا جميعا جراحۃ وقتلوا الا زرار بن ازور، 400 ہی ماریا گیا، شہید ہو گیا خیمے دے اگے، تے پیر نہیں انہوں نے پرا کیتے سوائے زرار ابن ازور دے، ایک بچہ جڑا بعد بھی جنگاں جاندا رہا، انہیں بندیاں نے جان دی۔ ہن اکرمہ دسن پہ رہا موت، مگر موت تے بیعت لے رہا اگے، خطبہ پچھلا بھی ہن بھی ہے کہ موت دے بارے تے ذہن چ کڈو جو کوئی ڈراؤنی شاید، ایک کافرانہ تصور جڑا ممبراں تے اسی بیان کر کر کے کیڑیاں کھا جانا، مر جانا ہے، بیوہ ہو جانیاں، مسلمانوں کا ستیہ ناش کرتا۔ مسلمانوں کو موت شاید کی طرح پہ ہونی چاہیے کہ دین واسطے کام کرو، چاہے تبلیغ لی نکلو، چاہے علم دین پڑھاؤ، چاہے اسلام دی مدرسے کھولو، چاہے مسجداں خطابت کرو، چاہے تلوار پھڑو۔ موت جڑی یہ کدی نہیں سمجھنا کہ کوئی کڑی اور ناپسندیدہ شایا، یہ لذیذ سمجھو، یہ انتظار کرو، اور جدوں یہ موقع آئے خوش دلی نہ قبول کرو، یہ کچھ نہ کہو کہ موت ہلاکت اور بربادی ہے، خوشی دی گل۔ یہ حارث ابن ہشام کا ذکر آ گیا، اتنے نہیں ذکر میں درمیان جو انہوں چھڑنا نہیں چاہتا۔ یہ بڑے بڑے سردار جڑے سے ایک دن حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کا زمانہ سی، ملن واسطے آئے۔ ہوں نسل دے لحاظ نہ خاندان والوں یہاں تو بڑے چودھری کوئی نہیں قریش، مگر اجازت نہیں ملی، دروازے تے کھڑے رہے، بلال آیا اجازت مل گئی، اور غلام آیا اجازت مل گئی، چلے گئے۔ یہ سارے جڑے کھڑے رہے اور انہیں آپس ایک دوسرے میں آخیا، جدو واپس گئے بعد جنہوں کی باری آئی اور پیچھے بیٹھے گھر جا کے انہوں نے آخیا ایک دوسرے کو کہ یار عمر نے اج جو کچھ کیا تھی دیکھ لیا، دکھ ہویا بشر جویا، مگر وچوں ہی بولیا ایک شخص نے آخیا عمر دا قصور نہیں، قصور اپنا، اپنی کیتی اسی وڈن دے ہیں۔ جدو یہ جو غریب اسلام لے آئے سی تو اسی انہوں نے کوڑیاں ٹوڑے پہل کر کے انہوں نے اسلام کو پہلا منیا، انہوں کی عزت ہوے کہ نہ ہو، تسی دکھ دے رہے، یہ بلال اور جنہوں نے تسی پتھراں تھلے دے تپ دے، یہ کوڑیاں تے رکھو۔ اج کہڑی گل دا گلا کر دے بھائی تسی آپ پیچھے رہ گئے، تو پھر انہوں کی بھی قسمت چنگی۔ حضرت عمر رضی اللہ عنہ کو گئے، غصہ مٹ گیا، جا کے کہنے لگے بھی جو کچھ ہویا دیکھیا اسی، اور اتنے اسی تمہیں کوئی ملامت نہیں کر، کوئی نہیں آدھے تسی برا کیتا، اسی اسے لے گئے، ساڈے وچوں نبی آیا، ساڈا اپنا سی، ساڈی بدقسمتی اسی دشمنی کرتے پیچھے رہ گئے۔ ہوں کوئی چارہ، حضرت عمر رضی اللہ عنہ اکھاں چ آنسو آ گئے، دکھ آپ بھی بڑا ہوا کہ میرے برا سی برادری، یار حضور سینے نہ تینا نہیں لاؤنا تھا، وقت جو آ بیٹھے، آپ کو بولیا نہیں گیا، شام نو اشارہ کیا، شام تو سے اسلامی لشکر اشارہ کیا، ایک کوئی گل رہ گئی ہے کہ شام نو چلے جاؤ، اتنے جا کے جانا دے دو، پھر پاویں کسر پوری ہو جائے۔ یہ اسی وقت ٹر پائے، پھر مکہ روک رہا بڑے بڑے لوگ بھی تسی سردار دے کئی غریباں دی، میں انہوں نے آخیا یار اگے ہی لیٹ ہو گئے، گڈی لنگھ گئی، اسی نہیں مڑنا۔ اے تد حارث بن ہشام نے بھی سسر ہوندیاں بھی چاچا ہوندیاں بھی پھر حضرت اکرمہ دے ہاتھ بیعت کی بے سانو اسلام نہیں مرن دیو، شہید ہو درجے پا گئے۔ اور انہوں نے وہ قصہ جڑا مشہور ہے تسی پڑھیا تو سیرت دی کتاباں چ بے جدو آخری دماں تے سی سینکدے سی نا، ایک اپنا ہی رشتہ دار جڑا پھردا سی، انہیں ویکھیا بے جان انہاں تھوڑی ہے، مر رہا ہے، پوچھیا کوئی شے، انہوں نے آخیا پانی، گلاس پانی دا لیا، جیسے پانی دتا لاگے جڑا سی وہ کراؤن دی آواز آئی، وہ بھی بیچارہ ہایا کرنا سی، انہیں آخیا یار میرے نال زیادہ تے آیا انہوں نے
کنیاں کو پانی پھریا تے جدوں مڑ کے پہلے واری آیا نا سارے چلے گئے، گلاس ادا ہی رہ گیا، دنیا چھڈ گئے۔ اے دین اور ایمان سی جڑا اللہ دے رسول نے پیدا کیتا سی، اللہ نو منو تو دی مخلوق نہ ہمدردی کرو، دین انہاں دو درس التعظیم لامر اللہ، اللہ بادشاہ حکم دے سر چکا دو، بس شفقت والا خلق اللہ تے مخلوق اللہ دی آ انہاں پیار کر، کسے مخلوق خدا نہ ظلم نہ کرو۔ بلکہ اللہ دے رسول علیہ السلام جب کتے دی گل سنائی عورت نے پانی پلاتا بخشی گئی، لوگوں آخیا یا رسول اللہ انہوں نے پانی پلاؤن کی ثواب ہے؟ فرمایا ہاں جہدے اندر بھی اللہ نے جان رکھتی ہے وہ پاویں کتا پاویں خنزیر ہے پانی پلا دے، اللہ خوش ہوندا میری مخلوق۔ اللہ دے رسول نے دین دے دو ہی سبق سکھائے کہ اللہ دے حکم دی تعظیم کرو اور اللہ دی مخلوق نہ شفقت کرو۔ اے وہ حارث بن شام دی گل آئی سی کہ انہوں نے بیعت کی ایسے لوگ چل گئے، موت نو برا نہ منایا، موت دا استقبال مسکراؤں دے چہرے نہ کیا، دیکھیا بھی یہ تنگ دنیا چھڈ کے یار اللہ کے رسول کو چلے جانا، صحابہ کرام دی محفل چلے۔ پچھلے خطبے تو سنیا نا کہ بلال رضی اللہ عنہ دی موت دا وقت بیوی نو آکھیا تے کب تو رون دئی ہیں، غدن نلقا حبا محمد و حزبہ، میری تے کل ملاقات ہو جانی ہے نبی پاک نال آپ دے دوستاں نال، کنے سال ہوئے بچھڑے، یقین سی کہ اس دنیا دے پیچھے بھی ایک دنیا، اتنے سارے اچھے برے ہے گئے، دوسرے جڑے فرعون اور قرآن دسدا کہ موجود ہے فرعون اور دا لشکر، سورہ المؤمن النار یوردون علیہا غدوا وعشیا، صبح شام انہوں نے اللہ تعالیٰ لگاؤندا، سارے فرعون اور دے لشکر دوزخ ویندے، اللہ آندا ایتھے تو نہ پہلا یوم القیامت یردون الی اشد العذاب، تے جدن سچ مچ قیامت دا دن اس دن آکھنا ہن وچ ہی وار دے، ہن تک ویکھدے رہے، وہ بھی موجود ہے اور نیک بھی موجود ہے، شہید بھی موجود ہے، انبیاء بھی موجود ہے، عام امتی بھی موجود ہے، باقی درجہ فرق ہے گا، جنہ جنہ کہہ دے نیک عمل ہے اونی ہو دی شان اچھی ہے، سزا دا بھی ہو۔ حضرت امام حسین رضی اللہ عنہ جڑا سفر کیتا، ایڈا خطرناک سفر کسی نے نہیں کیا اور کوئی نہیں کسی نے انہوں نے دھوکھا دیتا سی، یہ سب گلاں نے۔ وہ کوفے چ رہا سی، انہوں دے باپ نے اتنے حکومت کی، ایک ایک بندے نو جانتے سی کون ہے گے کون، کسی دے خطروں تو دھوکھا نہیں سونا لگا۔ وہ جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چھاتی تے کھیلتے سی، اس ام سلمہ رضی اللہ اندر گئیاں تو ویکھیا حضور رو رہے سے، پوچھا یا رسول اللہ کیوں روندے جے؟ فرمایا ہنے یار میرے کو اللہ دا فرشتہ اٹھ کے گیا جڑا جدوں دی زمین و آسمان بنے کدی نہیں آیا، اور صرف یہ مینوں خبر دینا آیا تہاڈا پتر میدان فرات قتل ہو، اور اسے دی مٹی مینوں کھائی۔ اے سلسلۃ الاحادیث صحیحہ علامہ البانی صاحب دی پڑھو، ساریاں سنداں اکٹھیاں کر دے۔ اس تو اللہ دے رسول دا وعدہ کسی دی نصیحت نہیں انہوں نے سنی، کسی دا مشورہ نہیں مانے، مشورے دے لوگ دنیاوی لحاظ نہ دیندے سی نا، دنیا اینی مخالفت اور کوئی طاقت کوئی نہیں، یہ تو ساری شیاں انہوں نظر آؤندیاں سی۔ مدعا سلطنت بودے اگر خود نہ کر دے بات چنی ساما سا، ایک بار آندا حکومت لینی ہوندی تے ہو جے لشکر لے کے بندہ تردا تے بہناں لے لو نال تے بچے چھوٹے چھوٹے لے، کیوں تہاڈی مت ماری؟ یہ سر اسماعیل و ابراہیم بود، اسماعیل چھری تھلے آ گیا سی تو کی گل عقل دس دی سی بے کم کرو، پیو چھری پھڑ لے تے پوت نوں لٹا دے، تہاڈیاں عقلوں باہر گل ہے، عشق دا امتحان، یہ گل ہی اللہ دی طرفوں وکھری جی، بیٹا قربانی دا وقت آنا ہے، ادھر اسماعیل چھری تھلے لیٹ گیا سی، رسول اللہ دا بچہ کوئی نہیں رہا، تو پتر ہے، وقت آیا تو لیٹ نہیں۔ ایڈا خطرناک سفر، میں ایک واقعہ پڑھا، موت رستے جاندہ ایک مقام سالبیہ آیا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جب اتنے پہنچے اس ویلے آپ نے خواب ویکھیا، خواب دے وچ نظر سے آیا بے آواز غیب تو آئی کہ لوگ سفر کر رہے اور ان کی موت بڑی تیزی میں انہوں کی طرف آ رہی ہے، پتہ پہلا ہی سی مگر بالکل حیران ہویا کہ لوگ سفر کرتے پے اور ان کی موت جڑی انہوں دے نال نال سفر کر، جسے جاگے بار بار فرمایا انا للہ و انا الیہ راجعون، تے بچے نے سن لیا، بچہ جڑا سی وڈا علی اکبر انہیں سنیا، انہیں آخیا ابا جی کی ویکھیا؟ فرمایا بیٹا اعلان خدا دی طرف ہو گیا، تہاڈا سفر موت دی طرف سفر ہے، یہ کچھ اور نتیجہ نہیں، صرف موت ہے، شہادت ہے اور کوئی گل۔ بچے نے پوچھا، پھر بچہ بھی امام حسین دا، انہوں نے آخیا ابا جی اوا رسنا علی الحق، میری نشانی کسی نے بدل دی۔ فرمایا کیا ابا جی اسی حق تے نہیں؟ فرمایا او اللہ دی قسم ہے جدے ہاتھ میری جان اور جد تو سوا کوئی معبود نہیں، اسی حق سے۔ بیٹے نے پھر آخیا ابا جی اگر یہ گل نا کہ بار بار بھی زندگی ملے تو بار بار بھی مرنا نصیب ہوئے تو سودا سستا مہنگا کوئی نہیں، ہوں تین ماہ قتل تو واحد ایک باری مرنا نا۔ آپ نے پھر اینی دعا کی، جزائے خیر دیتی، میں پتر ایک باپ جڑی بہترین دعا کسی بیٹے لی کر رہا میں وہ کر،
ਇਹੋ ਜਿਹਾ ਪੋਤੀ ਮੈਨੂੰ ਚਾਹੀਦੇ ਸੀ। ਮੌਤ ਤੋਂ ਤੂੰ ਘਬਰਾਇਆ ਨਹੀਂ, ਖੁਸ਼ੀ ਕੀਤੀ ਹੈ ਅੱਬਾ ਜੀ, ਇਹ ਤਾਂ ਫਿਰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਅਗਰ ਹੱਕ ਤੇ ਆ ਔਰ ਜਾਨ ਦੇਣੀ ਹੈ। ਔਰ ਤਿੰਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਦਾ ਰਜਤ ਜਿਹੜਾ ਸੀ ਮੈਦਾਨ ਤਰਾਨਾ ਇੱਕ ਹੀ, ਆਪ ਹੀ ਫਰਮਾਉਂਦੇ ਸੀ ਇਨ ਕਾਨਾ ਦੀਨ ਮੁਹੰਮਦ ਲਮ ਯਸਤਕਿਮ ਇਲਾ ਬਿਕਤਲੀ ਯਾ ਸਯੂਫ ਖੁਜ਼ੀਨੀ, ਅਗਰ ਰਸੂਲਾਂ ਦਾ ਦੀਨ ਮੇਰੀ ਮੌਤ ਤੋਂ ਬਗੈਰ ਕਾਇਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਐ ਤਲਵਾਰੋ ਔਰ ਮੇਰੇ ਅੰਦਰ ਘੁਸ ਜਾਓ, ਮੈਂ ਮਰ ਲਈ ਤਿਆਰ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਜ਼ਖਮੀ ਕਰੋ, ਮੈਂ ਜਾਨ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਮਾਦਾਰ ਤਿਆਰ। ਮੌਤ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਡਰਾਉਣੀ ਬਣ ਗਈ ਨਾ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ ਕਿਉਂ ਕਿਆਮਤ ਆਈ? ਯਾਨੀ ਇੰਨੇ ਘੜੇ ਦੇ ਜ਼ਰਰੇ ਵੀ ਇੰਨੇ ਨਹੀਂ ਜਿੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਹੈ। ਹੁਣ ਜ਼ਰੀਰ ਸਹੀ ਮੈਂ ਡਰੇ ਵੀ ਉਹ ਗੱਲ ਭੁਲਾਤੀ ਨਾ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਦੱਸੀ, ਜਿਹੜਾ ਪਰਦਾ ਚੁੱਕ ਕੇ ਵਿਖਾਇਆ ਸੀ, ਮੌਤ ਕੇ ਆईने में दिखा कर रुखे दोस्त जिंदगी तेरे लिए और भी दुश्वार करे। आंदे किहड़ा इमाम महदी आ गया मिर्जा गुलाम अहमद कादियानी जिन्हें आख्या नहीं अंग्रेज की खुशामद करो तो जाना बचा फरमाया तुहानू तो महदी चाहिए। मौत के आईने में दिखा कर रुखे दोस्त जरा ये सबक देवे बिया मौत के शीशे तेन दसा पिछे यार खड़ा अल्लाह मिलने वास्ते तैयार खड़ा, मौत तो कर जिंदगी तेरे लिए और भी दुश्वार करे। मरना सहल हो जाए, जीना औखा हो जाए, तू मरन लब्बा फिरे दीन ते दसा, मगर वह वाहन पैदा हो गया। जब अल्लाह के रसूल ने आख्या कि वक्त आना दुनिया दी कौमां इदां तौर पर चढ़ाई करनगियां जिवें दावत खाण लई एक दूजे नूं आवाज़ां दिंदे हैं। किसी दावत चलो फलाने तक खाना खाना, लोगों आख्या यार रसूल थोड़े होवांगे, फरमाया नहीं बहुत ज़्यादा ताला कंब गए लोग। सहाबा किराम दे ज़हन च भी नहीं सी आ सकदा भी जदों इन्ने होणगे साडे थोड़े जिहियां तो दुनिया कंबदी, गल की होनी? हज़ूर ने फरमाया वाहन हो जाना, कमज़ोरी। लोगों ने पूछा कमजोरी केड़ी? जो तादाद है नहीं, असला है ना मुल्क 58। फरमाया यो ही हुब दुनिया कराहतुल मौत, जीना चाहोगे मरण तो घबराओगे नहीं, जान बचाओ भाई, जितना बचदी ना माफी जरील हो जाएंगे लोग, होर चित्र मारेंगे। तो जेडे निकल टुरे सी बे नहीं मौत जी ये कि डरन वाली गल, आओ जे मौत देनी। तुहाडे सामने कि जिस रुस्तम के सामने गए मुसलमान सफीर, ईरान का सिवा सालार सी, फौज शराब पींदी सी हुई, मुसलमानों के अमीर सफीर ने उठ के आख्या रुस्तम तू आना, तुहाडे चीथड़े गलां च तुहाडियां जुत्तियां टुटियां, तुहाडियां तलवारां लई तुहाडे कोल म्यान भी है नहीं, इहो जिहियां गल्लां सुणाना। असीं दुनिया च जिहड़ा फैलदे जाने इन्हां गल्लां ना कि असला हैगा साडे कोल, असीं जानने तुहाडियां फौजां ट्रेंड आ, मुनज़म आ, मुरतब आ, तुहाडे कोल असले आ, तुहाडियां हुकूमतां सुप्रीम पावर आ, मगर साढ़े को एक गल हैगी हो पर तेरे सिपाही ते तू उन्हें शौक ना शराब नहीं पींदे जिन्हें मेरे सिपाही शौक ना मौत मंगते। भजा इन्होंने जितना किधर नसना इन्होंने, ये तो मौत लभन आए कि किधरों लभे, इन्होंने की तू डराउना और घबराना कुछ नहीं। ए मैदान मोता याद होना चाहिए। रसूल करीम अलैहिस्सलाम की जिंदगी 8वीं हिजरी हजूर ने लश्कर रवाना किया, मुसलमानों के एक सफीर सी, हजूर का खत लैके गया, जालमा ने कतल कर दिया। आपने फरमाया सारी हुकूमत की बेइज्जती, ये तो मुसलमानों के पल्ले ही कुछ ना रहा। हालांकि मुस्लिम गैर मुस्लिम सब दुनिया मनती है, तो सफीर को कतल नहीं करना चाहिए, नहीं गल वो मनी वापस भेज, मगर जालमा ईसाइयों ने कतल कर। आपने फरमाया हुण तो मर्दां वाली गल है, बदला उन्होंने लश्कर रवाना किया और वो अमीर लश्कर मुकर किए हजरत जैद बिन हारसा, जाफर बिन अबी तालिब, अब्दुल्ला बिन रवाह ते नाल वारी वारी दसा पहला झंडा फड़े शहीद होया। उस एक यहूदी आलम सुनता से, उन्हें आख्या तिने नहीं रहने, उन्हें आख्या तेनों की पता लगा? उन्हें आख्या रसूल इदा कई नहीं मुकर करता, तदे करता अल्लाह की तरफों पता लग चुका, वारी वारी मुकर जाना, तिने शहीद हो। जदों वेख्या 1 लाख की फौज लैके कैसरे रूम का भाई आया, पिछे 1 लाख कैसर लैके आ रहे, सारे 3000 बंदा सी। मशवरा किया भी हुण की करना चाहिए, कह लगे यार हजूर नूं पिछे तलाब भेजीए या कोई इमदाद भेजनी या कोई दसन, 3000 बंदा 2 लाख ना टकरा सकता। हजरत अब्दुल्ला बिन रवाह खड़े हो गए, उन्हें आख्या मुसलमानों सारी उम्र लभदे रहे भी शहादत नसीब होवे, तुहानूं सामने आई है तो इमदादा मंगते फिरदे जे। ऐसा जज्बा पैदा किया, टकरा गया, ठीक है वो शहीद हो गया। बाद हजरत खालिद बचा के लाए, मगर पता लग गया भी मुसलमान मौत नूं हलाकत नहीं समझदा, ये नहीं समझदा मिट जाना है। जिन्हें मां के पेट चों निकल के एक वड्डी लंबी चौड़ी दुनिया च आ गया ना, इदा ही समझते इतों निकल के तो ज्यादा आरा दुनिया च चले जाना, बिगड़ना कुछ नहीं, सिर्फ एक उसकी तैयारी का सामान होना चाहिए। ये नहीं भी खाली अजाए तो उत्थे फिर जिल्लत का शिकार हो, रसवाई च अजाब पल्ले पै जाए। एक तो बच जा
اور یہ آخری دعا جڑی میں قلم بند بھی کرائی اور پچھلی بڑی تقسیم ہوئی ہن بھی وہ کلا کلا لے لو رمضان شریف چوں پڑھو اللہم انی اسألک الراحۃ عند الموت والعفو عند الحساب۔ اللہ اینا ہی سوال ہے بھی جدوں جاواں جان آرام نہ نکلے اور جدوں حساب دا وقت آوے پیشی ہوئے تو معاف کرتا جائے۔ اینی درخواست ہے اور گل کوئی نہیں، دنیا چن دا غم کوئی نہیں، آرام نہ دنیا تو لے جائیں تے جدوں حساب لی کھڑا کر لوے اسے عفو بس معافی منگتا ہے۔ مولانا احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ دے لفظ گناہ رضا کا حساب کیا وہ اگرچہ لاکھوں سے ہیں سوا۔ معافی منگنی اتنا چاہیے ہے ہاں اللہ میاں کی تو رضا کا حساب کرنا، میں مننا بھی میرے گناہ لکھاں تو زیادہ، گناہ رضا کا حساب کیا وہ اگرچہ لاکھوں سے ہے سوا، مگر اے کریم تیرے عفو کا حساب ہے نہ شمار، تیری رحمت کو اندازہ میرے گناہ نہ بے۔ اللہ توفیق دے، رمضان المبارک آ رہا ہونی سمجھدا، معافیاں منگ لو توبہ ہے دی کڈی مہربانی ہے اپنے رسول دے ذریعے دستا اور جے عام وقتاں چ بھلے رہ ہن جے میں آپ آنا بھی میں چڑی لاتی اور بارش برسا رہا پر لو چوڑیاں تے نہیں پردہ کوئی تے پھر اللہ رسول دا گلا نہیں کر سکدا، اپنی جان نو روے تے اپنے آپ تے ماتم کرے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد علیہ وصحبہ اجمعین۔ الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد۔ بات تے رہ گئی نامکمل، بہت سارے واقعات ایسے سی صحابہ کرام اور نیک لوگوں کے جڑے بیان نہیں ہو سکے، مگر اگلا جمعہ جڑا بالکل رمضان شریف دے سرے تے اس تو ہنے نو ذرا پینڈنگ کران گے انشاءاللہ، دوسری بات رمضان دے بارے جو ہوگی پھر اگر کوئی واری آئی، کیونکہ لذیذ بود حکایت دراز ترگو سچی گل ہے، بیدے نال دا مزیدار پیالہ کوئی نہیں جے مسلمان انہوں پیندا رہے، لمبی ہو گئی گل حوالے رہ گئے بہت، انشاءاللہ پھر کدی موقع آیا اگلا جمعہ اللہ خیر خیریت نہ لے آوے رمضان المبارک دے بالکل نال ہی ہے۔ رمضان شریف دے بارے اے مسائل وغیرہ لی جن میں کئی باری عرض کیتا بعد پوچھا کرو وقت اگے ہو گیا۔ اے خطبات دی سیریز جڑیاں نے رانا صاحب نے آکھیا میرے کو ہے گیاں، انہوں نے قیمت دا بھی اعلان کیتا، قیمت دے ہر شخص اپنا مناسب جس وہ 5 روپے جان دے میرے کو سیری لے سکے جڑے بھی کسی مناسب سمجھے۔ بہرحال جڑے بچے کوشش کر رہے سہیل بھی ہے دوسرے شفیق اللہ انہوں اجر دے، اپنی جگہ دے سارے دین دی خدمت کر رہے ہیں، جتوں جتوں کوئی خرید سکتا خرید لیا کرو، اگے پہنچاؤ، یہ دعوت عام کرو، از نبی امی پیغام دے، بالکل یہ تبلیغ دا درس جڑا نا کہ رسول کریم جڑی امانت تانوں دے گئے پھیلا دو، یہ نور دنیا پھیلنا چاہیے، یہ بند کر کے نہ رکھو، اللہ یہ توفیق دے۔ اصل حضور دی میراث اور جائیداد یہ جڑے اسی وارث ہیں، دین ہونا چاہیے، چرچا کرو جتھے بھی بہت۔ ایک چھوٹا جا مسئلہ، اگر دانت کے اوپر سٹیل کا کور چڑھا ہوا ہو تو روزہ پر کوئی اثر نہیں کوئی اثر نہیں پڑتا، بالکل یہ کوئی ڈر نہیں، اور نہ مسواک دا ہی پڑتا، مسواک اگر کرے یا برش وغیرہ کرے روزے میں کوئی نہیں توڑے، ایڈا روزہ چھوئی موئی شاید کوئی نہیں، اندر نہیں کچھ بھی جانا چاہیے، اور جو نا دند صاف کرو پاوے منجنا نہ کرو، باہر تھک جاؤ اندر نہ جان دو۔ اللہم صلی علی سیدنا و نبینا محمد علیہ وصحبہ بارک وسلم۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات